دا زمون دا ارم کرنے کیا سید لالا پکور کم دا میٹھو دا دے بس شکر دے الحمدللہ لگل شروع شو او دا دے بس گرین میٹر زمون اولا گئی دا دا میٹر فارق الگ بیدا کرو ما مولی ہوندہ کدا شرابا کسنے دا ڈسپلی چخ کری دا کشان دے شبا دا زمون دا دا کی میٹر شو کلچے پہنا دی سردن نم لگ میٹر پہنا سسٹم ورک موڈ اللہ والا سلنگ فرسٹ کا اس کا الگ یہ جو بڑا ہوگا دا والا جاؤں گا سولر سلنگ شروع ہو چکا جنریشن آف پل کی سو لرنم روان دی ودغم روان دی